محمدی سٹی سینٹر فتح گڑھ ایجنسی روڈ ویل پورہ سیالکوٹ۔ رابطہ محمد علی 0300613373 محمد عثمان 030061711415۔ حضرت مولانا قاری محمد اسماعیل عتیق حفظہ اللہ تساں احباب دے سامنے خطاب فرماندے نے۔ اللہ پاک دے کے دعا فرماؤ اللہ پاک حضرت قاری صاحب نو صحت والی لمبی زندگی عطا فرمائے۔ پچھلے دلوں انہاں دا ایکسیڈنٹ ہویا ہے، اللہ پاک نے انہاں نو دوبارہ زندگی عطا فرمائی ہے۔ اللہ دے حضور دعا ہے اللہ پاک میرے اس ویر دی عمر دے اندر برکت عطا فرمائے، اور اللہ پاک زیادہ تو زیادہ توحید دا دین دا اللہ پاک انہاں دے کولو کم لے، اور اللہ پاک انہاں نو سلامت رکھے، اللہ پاک نظر بد تو انہاں نو محفوظ فرمائے۔ بلا تاخیر حضرت قاری صاحب دا خطاب شروع ہے۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ نحمدہ ونصلی علی رسولہ الکریم، اما بعد فاعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ والسابقون الاولون من المہاجرین والانصار والذین اتبعوہم بإحسان رضی اللہ عنہم ورضوا عنہ وعد لهم جنات تجری تحتها الانہار خالدین فیہا ابدا ذالک الفوز العظیم۔ صدق اللہ العظیم۔ اللہ تعالی دی حمد و ثنا، حمداں ثناواں کبریائی بڑائی تعریفات اللہ وحدہ لا شریک دی ذات واسطے، بے شمار لا تعداد درود و سلام امام الانبیاء جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس تے۔ حضرات، آج دا عظیم و شان بے مثال سالانہ پروگرام مسجد انتظامیہ جماعتی نمازی نوجوان جن جن بھائیوں نے محنت کوشش کیتی ہے، اللہ پاک اپنی بارگاہ دے اندر مقبول و منظور فرمائے۔ انتہائی قابل احترام محترم بھائی علی رضا صاحب حافظہ اللہ تعالی، اور انتہائی قابل احترام محترم جناب فضیلت الشیخ حضرت مولانا قاری علی اصغر صاحب حافظہ اللہ تعالی، دیگر معاونین مسجد انتظامیہ جماعتی نمازی، اللہ پاک سبنا تے راضی ہو جائے۔ رات دا کافی سرا حصہ بیت چکا ہے۔ خطیب پاکستان حضرت مولانا حافظ عبدالباسط شیخو پوری صاحب، مناظر اسلام حضرت مولانا حافظ عمر صدیق صاحب، مفتی اعظم مفتی کفایت اللہ شاکر صاحب حافظ اللہ تعالی، خطیب اسلام محبوب عوام حضرت مولانا قاری محمد یاسین حیدر صاحب، دیگر علماء کرام خطاب فرما چکے۔ میرے ذمے محترم بھائیوں نے جو ڈیوٹی لگائی ہے اسے حوالے نال کوئی چند باتاں۔ حضرات، اے رجب دا مہینہ ہے، 22 رجب نو لوگ صبح صبح کنڈے پر دینے، مٹی دے برتن مٹھی چیز گھیو دے اندر تل کے وہ کنڈے پر کے کھلائے جاندے نے۔ کنڈیاں دا نام رکھیا جاندہ ہے امام جعفر صادق رحمت اللہ علیہ، انہاں دے نام دے کنڈے نے۔ مشکلہ حل ہو جان گیاں، پریشانیاں دور ہو جان گیاں، مصیبتاں ٹل جان گیاں، لوگ اس واسطے وہ کنڈے پر دین۔ حالاں امام جعفر صادق رحمت اللہ علیہ 22 رجب نو نہ پیدا ہوئے نے نہ فوت ہوئے نے، انہاں دا کسے حوالے نال اس تاریخ نہ تعلق نہیں۔ بات اصل کچھ اور ہے حضرات، اندروں معاملہ کچھ اور ہے۔ 22 رجب نو نبی پاک صلی اللہ علیہ وسلم دے ایک بڑے عظیم و شان صحابی، حضور دی بیوی مومنہ دی ماں ام المومنین سیدہ ام حبیبہ رضی اللہ تعالی عنہا، انہاں دے بھائی کاتب وحی
سیدنا امیر معاویہ رضی اللہ تعالی عنہ دی وفات دا دن نے 22 رجب. بعض لوگ 22 رجب نو اس صحابی دی وفات دی خوشی اندر آ کے خوشی مناندے نے تے مٹھیاں چیزاں استعمال کر دیں اور تقسیم کر دیں. اکثر دوستانوں نہیں پتا، انشاءاللہ خود بھی بچنا ہے اور دوستانوں بھی دسنا ہے. حضرات پیغمبر دے جتنے یار نے سبنا تے اللہ پاک راضی ہے اور سارے دے سارے جنتی نے. اے حضرت سیدنا معاویہ رضی اللہ تعالیٰ عنہ او مظلوم صحابی نے جندہ قصور بھی نہیں، پوری دنیا تے ننگیاں جنوں گالاں کڈیاں جاندی، لوگ لانتاں گالی گلوچ لانتان کر دیں. توجہ میری طرف رہے. انشاءاللہ الرحمن میں کوشش کراں گا کوئی چند گزارشات سیدنا امیر معاویہ رضی اللہ تعالی عنہ دی محبت حضور نال پیار، تاکہ ساڑھے دلان دی اندر بھی پیار پیدا ہو جائے، ادب و احترام پیدا ہو جائے. ادھر میری طرف دیکھو. بخاری مسلم دی روایت نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا امت دا عام بندہ بعد چان والا احد پہاڑ جتنا سونا اللہ پاک دے راہ دے اندر خرچ کرے. حضور نبی کریم صلی اللہ علیہ وسلم نے فرمایا میرا چھوٹا جا صحابی مٹھی پر جون لے کے رب دے راہ اندر نکلے تے خرچ کرے، اللہ پاک نو احد پہاڑ جتنے سونے نالوں صحابی دے مٹھی پر جون زیادہ عزیز اور زیادہ محبوب نے. وجہ کی یہ مقام صحابیت، یہ صحابہ دا درجہ ہے، عظمت ہے، شان ہے. حضرات اے او لوگ نے جنہ حالت ایمان اندر نبی پاک نو ویکھیا، آمینہ دے لال نو جنہ ایمان دی حالت اندر ویکھیا ہے، اللہ پاک نے انہاں تے جہنم دی آگ نو حرام کر دیتا ہے. اور جنہ نبی پاک دیا یارانو صحابانو ویکھن والیانو ویکھ لے ہے، اللہ پاک نے انہاں تے بھی جہنم دی آگ نو حرام کر دیتا ہے. صحابہ کرام دے 3 گروہ نے. میری طرف ویکھو قرآن آمد ہے فرمایا والسابقون الاولون. میں انشاءاللہ کچھ طبیعت بھی خراب، سفر بڑا لمبا ہے، میں کوشش کروں گا تھوڑے ٹائم اندر چند باتاں محترم بھائی علی رضا اور دیگر دوستان نے جڑی ڈیوٹی لائی اسے حوالے نال حاضری ہو جائے. گوڑے گٹے چھڑ کے میری طرف ایکھو تے گل محبت نہ سنو. فرمایا والسابقون الاولون من المہاجرین والانصار. فرمایا والذین اتبعوہم بإحسان رضی اللہ عنہم ورضوا عنہ وأعد لهم جنات تجری تحتها الأنہار خالدین فیہا ابدا ذالک الفوز العظیم. قرآن اندہ والسابقون الاولون والسابقون الاولون من المہاجرین. حضرات نبی پاک دیو یار جڑے سابقون الاولون سبقت لے جان والے پہلے پہلے ایمان لے آن والے حضور دے تابعدار کون نے؟ قرآن اندہ من المہاجرین. اے نبی پاک دے مہاجر صحابہ نے، مہاجر یار صحابہ. حضرات جڑے مکیوں ہجرت کر کے مدینے آئے یا حبشے دی ہجرت کی تھی، اے نبی پاک دے مہاجر صحابہ نے قرآن اندہ والانصار تے نبی پاک دے
انصار سے آبا انصاری اونے جڑے مدینے والے مدینے دے اندر رہن والے جنہ مہاجرانو سامبے آئے اپنیاں ضرورتاں دی پرواہ نہیں کی تھی ادھر بیکھو اپنیاں لوڑاں دی پرواہ نہیں کی تھی اپنیاں ضرورتاں قربان کر کے آن والے مہاجران دیاں ضرورتاں نو ترجیح دیتی ہے جنہ مہاجران دے رہن سین قیام دا انتظار کیتا انتظام و اہتمام کیتا اے نبی پاک دے انصاری صحابی نے جنہ آمینہ دے لال دیاں مدداں کی دیاں خدمتاں کی دیاں مہمان نوازیاں کی دیاں قرآن آندہ والذی حضرات قرآن کہی جاندہ ہے فرمایا والسابقون الاولون من المہاجرین والانصار حضرات نبی پاک دے صحابہ دا ایک گروہ مہاجران دا گروہ دوجے انصاری نے انصاری کون نے گل سنے آجے آمینہ دلال جناب محمد صلی اللہ علیہ وسلم دیو یار جڑے مدینے اندر رہندے نے جڑے مکیوں آئے نے اے مہاجر نے جڑا پہلے مدینے اندر یسرب اندر پہلے تو او انصار نے آقا فرمان دے نے مہاجرو میرے جان دے بعد بھی انصاریاں نال حسن سلوک کر دے رہے آجے انصاریاں نال پیار کر دے رہے آجے جدو مکہ فتح ہویا ہے میرے آقا مکے والیاں نو اونٹ دے رہے نے گھوڑے دے رہے نے میرے آقا مال تقسیم کری جاندے نے مدینے دے انصاری آندے نے سونیاں مکے والیاں نو اونٹ گھوڑے تے دولتاں ساڑھے واسطے کیے آقا فرمان دے نے انصاریو کیا تو سا اس گل تے راضی نہیں مکے والے دنیا دا مال لے جان تے تسی مدینے آمینہ دا لال لے جاؤ ادھر میری طرف کو توجہ فرماؤ آقا فرمان دے نے مدینے دیو انصاریو کیا تسا اس گل تے راضی نہیں مکے والے دنیا دا مال لے جان تسا آمینہ دا لال لے جاؤ صلی اللہ علیہ وسلم تے نبی پاک دے انصاری صحابی کہہ رہے نے انصار کہہ رہے نے سو وار اساں راضی تے کریے شکر ربانا سو وار اساں راضی تے کریے شکر ربانا ساڑی ونڈ محمد آیا خاص حبیب ربانا لوگ گھرانو لے کر جاون اٹھ بکریاں گائیں اساں گھرانو لے کر جائیے حوض کو سردا سائیں تے لوکاں دی دولت مک دی آخر نو مک جاوے ساڑی دولت پاک محمد تے اللہ دے نال ملاوے صلی اللہ علیہ وسلم اے نبی دے انصار نے ایک مہاجران دا کرو اور میں گل لگے تورا میری طرف دیکھو ایک نبی پاک دے مہاجر صحابہ نے دوجے نبی پاک دے انصار صحابہ ایک تیجا گروہیے قرآن آندہ والذین تبعوہم بی احسان
جیڑا اینا مہاجر تے انصار دے نقشے قدم تے چل دیاں اخلاص نال ایمان لے کے آئے آمینہ دے لال دے تابدار بنے نے یہ تیجا گروئے اینا سارے صحابہ دے متعلق قرآن اندر رضی اللہ عنہم ورضو عنہ وَأَعَدَّ لَهُمْ جَنَّاتٍ تَجْرِي اللہ اینا تے راضی ہے اے رب تے راضی نے اے ہمیشہ ہمیشہ جنت اندر رہن گے جے دے نیچے دودھ شہد دیاں نہرانے میاں میں بات اگے تورا میرے پاک پیغمبر دا یار امیر معاویہ رضی اللہ تعالیٰ نو اے مہاجراں وچوں بھی نہیں انصاریاں وچوں بھی نہیں پھر کینا لوگاں وچوں ہیں قرآن آندہ والذین تبعوہم بے احسان جڑا تیجا گروئے انہاں وچوں نبی پاک دا یار معاویہ ہے رضی اللہ تعالیٰ نو اے سارے صحابہ تے رب راضی اے رب تے راضی نے معاویہ جنتی سی البخاری آقا فرماندے نے اول جیشن والی روایت حضرات بڑی مشہور و معروف آقا فرماندے نے میری امت دا پہلا لشکر جیڑا بیری جہاد یعنی سمندری جہاد کرے گا بیری لشکر جائے گا او جنتی نے حضرات عثمان دے دور اندر لشکر امیر معاویہ دائے رضی اللہ تعالیٰ نو معاویہ قوم میں جن دا نام ابو سفیان مکہ دا سردار تے چودھری ابو سفیان بھی نبی پاک دا صحابی ہے حضرات امیر معاویہ دی سکی بہن مومنہ دی مائیں نبی پاک دی بیوی ہے امہات المومنین دے وچوں ہے امیر معاویہ دی سکی بہن اے نبی پاک دی بیوی مومنہ دی مائیں اس رشتے دی وجہ نال امیر معاویہ امت دے ماموں جان لگ دینے امت دے ماموں نے امیر معاویہ رضی اللہ تعالیٰ نو کون نے ایک دن اپنی بہن ام حبیبہ دے کار اندر بیٹھے اور نوجوانوں میری طرف کو میرے پراما نے ڈیوٹی لائی ہے کہ سیدنا معاویہ دا مقام سناؤ رضی اللہ تعالیٰ عنہ جیس حضرات ڈیوٹی لگ گئی ہے تے گل ذرا کھل جائے ایدر ویکھو ام حبیبہ بہن امیر معاویہ اپنی بہن دے کول گھر دے اندر بیٹھے نے ام حبیبہ اپنے ویر دے سر دے اندر کنگھی پئی کر دیئے تیل لائے سار اندر کنگھی کر دیا نے پہیاں اتوں آمینہ دے لالا جاندے نے حضور اندر آئے نبی پاک دیا نظرہ پہیاں تے میرے تیرے پاک پیغمبر فرمان دینے ام حبیبہ کیا تینو معاویہ نال پیارے کیا تینو اپنے پرا معاویہ نال پیارے رضی اللہ تعالیٰ نو ام حبیبہ رون لگ پئیاں آندیاں نے سونیوں ولاؤ کیڑی بہنے جڑی ویران نال پیار نہیں کر دی اے ویران دیاں مرضیاں بہنا تے ویران نال حضرات پل پل پیار کر دیاں خیر منگ دیاں نے اے ویران دیاں مرضیاں بہنانوں کرے آئے چڑک کے نسا دے وے جدائت قبضہ کر لوے وراستان کھول وے ماں جمی واسطے ہمیشہ لی دروازے بند کر دے وے ماں جمی جدو ویر دے بوئے تے ہوں دیئے ہمیشہ روا کے تور دے وے اے ویران دیاں مرضیاں میں ورنہ بہنا پل پل پیار کر دیاں میں ایدر وے کھیا جے ام حبیبہ فرما دیاں نے سونیاں اے میرا ماں جمعہ ویرے معاویہ نال میں ام حبیبہ نو بہتا پیارے میں نو اندے نال پیارے تے میرے آقا فرمان دے نے ام حبیبہ پھر گل سن لے تینو معاویہ نال پیار خدا دی قسم میں محمد نو بھی امیر معاویہ نال پیارے
آمینہ دے لال نو بھی پیار، حضرات سانو بھی پیار۔ میرے مرشد پاک ایک دن سواری تے بیٹھے، معاویہ پچھے بیٹھا رضی اللہ تعالیٰ نو، میرے آقا دے جسم نال سینہ لگا۔ آقا فرماندے نے اے میرے اللہ عرشاں والیا، میرے معاویہ دے سینے نو قرآن و حدیث دی دولت نال مالا مال کر دے۔ اے نبی پاک دی دعائے۔ امیر معاویہ ایک دن اپنی بہن ام حبیبہ دے گھر دے اندر بیٹھے نے۔ حضرات ادھر میری طرف دیکھو، ام حبیبہ دے گھر دے اندر نبی پاک وضو کرنا چاہتے نے۔ امیر معاویہ برتن پھڑے ہیں، پانی لے کے وضو کراندے نے پہ۔ حضرات گل سنیا جے، میرے مرشد پاک دی بیوی ام حبیبہ اوندا سکا پرا معاویہ، آقا فرماندے نے ام حبیبہ مینوں تیرے نال بھی پیارے تے تیرے ویر معاویہ نال بھی پیارے۔ رضی اللہ تعالیٰ نو معاویہ کون نے؟ آقا نو وضو کرواندے نے، وضو کروا رہے۔ میرے مرشد پاک نے فرمایا اے میرے اللہ، میرے معاویہ نو قرآن و حدیث دا علم بھی عطا فرما، حساب و کتاب ریاضی دا علم بھی عطا فرما۔ آمینہ دے لال دعا کر دینے اے میرے اللہ، میرے معاویہ نو قرآن و حدیث دا علم بھی عطا فرما، حساب و کتاب ریاضی دا بھی علم عطا فرما۔ معاویہ انج وضو کروان دینے، انج کندے تو کرتا پھٹے ہے، کمیز پھٹے ہویا، نبی پاک دیاں نظران پہ گئیاں۔ حضور فرمان دینے معاویہ یار تیرا کرتا پھٹے ہے جی سنیوں۔ امام کائنات نے اپنا کرتا اتاریا، فرمایا معاویہ کرتا میرے طرفوں تحفہ للہ۔ ہائے اللہ، معاویہ نے اے او مظلوم صحابی ہے جنہوں تیاں پیڑا دیاں ننگیاں گالاں کڑیاں چاہتا، اے او کائنات دا مظلوم ترین صحابی ہے جنہوں دھیاں بھیڑا ماوان دیاں ننگیاں گالاں کڑیاں جاندیاں۔ حضور نے اپنا کرتا اتاریا، کرتا اتار کے معاویہ نو تحفہ دے دیتا ہے۔ معاویہ نے ایک مرتبہ کرتا پہنے ہیں، پھر اتار کے سنبھال کے رکھ لیا۔ کیا کر دے لوگو، اے نبی پاک دا کرتا میرے کل نشانی ہے، جدو میں فوت ہوواں گا اسے کرتے دا میرا کفن بنا دیا جائے، اسے کرتے نو کفن بنا دیا جے۔ اے معاویہ رضی اللہ تعالیٰ نو ایک دن میرے آقا فرمان دینے معاویہ اللہ پاک تینو حکومت سلطنت دے وے گا، یار تو اللہ پاک کل ڈردا رویں۔ آقا نے اے نہیں کیا تیری حکومت غلط نہ بلکہ فرمایا حکومتاں کردہ رویں تے رب کلو ڈردا رویں۔ ایک دن نبی پاک ام حبیبہ دے کول کر دے اندر بیٹھے نے، ادھر میری طرف دیکھیا جے، باہروں دروازہ کھٹکے ہے، پوچھیا کون آیا، اندروں پوچھیا گیا دروازے تے کون آیا ہے، جواب ملیا سونے امیر معاویہ آیا ہے، اندر آن دیاں اجازت منگدا پیا۔ فرمایا معاویہ نو اجازت دروازہ کھولے آ گیا۔ میری طرف دیکھو، حضرت امیر معاویہ نے کلم ہاتھ اندر پڑھیے، کلم ہاتھ اندر پڑھیے، جدو اندر داخل ہوئے جلدی نہ لینج کان دے اٹھے کلم ٹنگ لئی۔ جڑے بندے صبح شام لکھ دے پڑھ دینے، لکھن والے پڑھن والے کدی کدی محبت نال کان تے کلم ٹنگ لیں دینے۔ حضرت سیدنا امیر معاویہ رضی اللہ تعالیٰ نو اینج کلم کان تے ٹنگی حضور دی خدمت اندر آئے۔ آقا فرمان دینے معاویہ یار اے کلم کان تے کیوں ٹنگیا؟ تے معاویہ دینے سونیا میں ہر ویلے 24 گھنٹے اللہ ذوالجلال تے ان دی رسول دے آرڈر حکم نو لکھن واسطے کلم نو تیار کر لے آئے۔
سونیو اللہ ذوالجلال دا آرڈر تواڈا آرڈر وہی لکھن واسطے تواڈا حکم تے گلاں تے باتاں لکھن واسطے ہر ویلے میں قلم نو ریڑی تے تیار رکھنا وا تے میرے آقا فرماندے نے معاویہ گل سن لے جے تو تیار ہے میں محمد صلی اللہ علیہ وسلم آقا فرماندے نے جدوں لکھواواں گا تیرے کولو حق تے سچ لکھواواں گا حق سچ تو علاوہ اور کچھ نہیں لکھواواں گا نبی پاک دے وہی لکھن والے کل جڑے قرآن لکھ دینے حدیث لکھ دینے حضرات کاتبان وہی نبی پاک دی حدیث لکھن والے صحیح البخاری اندر لکھے ہیں کل 13 صحابی نے بولو کنے کل 13 صحابی نے حضرات گل سنیا جے مختلف روایات اندر ہوندہ ہے 42-43 صحابہ دیگر روایات اندر ہوندہ ہے 42-43 صحابی جڑے نبی پاک کدھر چلے ہو میری ڈیوٹی لاکے کدھر چلے ہو آج بھیجو ذرا بس میں مکان لگا 42-43 صحابہ جڑے نبی پاک دی وحی لکھن والے حضرات میری طرف کھیا جے ان سارے کاتب وہی پیغمبر دی وہی لکھن والے جتنے پیغمبر دے غلام نے خدا دی قسم انہاں وچوں معاویہ دا 6واں نمبر ہے چھٹا نمبر ہے میرے مرشد پاک نے علی بھائی گل سنن والی پوری دنیا تے جڑے خط لکھوا کے بھیجے نے دنیا دے مختلف بادشاہانو آمینہ دے لال نے جڑے خط لکھوا کے بھیجے نے انہاں دی کل تعداد 106 106 خط جڑے مختلف ملکان دے اندر آمینہ دے لال نے لکھوا کے بھیجے نے ان 106 خطاں وچوں خدا دی قسم 72 خط کلے امیر معاویہ نے لکھے نے رضی اللہ تعالیٰ نو 72 خط کلے معاویہ نے باقی دیگر صحابہ نے 106 وچوں 72 کٹو باقی کنے بچے بولو تو اڈی ریاضی کمزور میں دس دینا 34 خط دیگر سارے صحابہ نے لکھے نے 72 خط کلے امیر معاویہ نے لکھے ایک کاتب وحی قرآن اندہ فی صحف مکرمہ مرفوعت متحرہ بی ایدی سافرہ کرام برارا جڑے نبی پاک دی وحی لکھ دے قرآن لکھ دے کرام برارا اونا دے ہاتھ چمکن والے آئے اے امیر معاویہ رضی اللہ تعالیٰ نو آج میرا تیرا منشی اگر ڈنڈی مارے بے ایمانی کرے اسی سزا دیاں گے 1-2 واری معاف تیجی واری چھٹی اور میاں خدا دی قسم اگر امیر معاویہ بدیانت تم دے لوگ کو گل سنو اگر بدیانت خیانت کر دے اندے اللہ ذوالجلال تے اندے نبی کدی معاویہ کل وحی لکھوان دے بولو 4 سال تک وہی لکھ دے رہے 72 خط لکھے اور پتہ لگا معاویہ رب نو بھی پسندے تے آمینہ دے لال نو بھی پسندے امیر معاویہ کون نے رضی اللہ تعالیٰ نو مدینہ شہری رب تو انو مکہ مدینہ دکھائے آمینہ دے لال جناب محمد کہہ دے صلی اللہ علیہ وسلم اچھی کو تھک گئے ہو دعا کر دیئے بولو بولو تھک گئے ہو اچھی کو صلی اللہ میرے کندھے اندر اس وقت انتہائی تکلیف ہو رہی ہے کھبے پاسے پسنی اندر میں بیمار ہوں ان دن باوجود گفتگو کر رہے ہیں تو ویغلو واری بھی میری اینڈ تے تیر ٹیم بھی ماشاءاللہ اللہ پاک تو انہوں تندرستی عطا فرمائے محبت نہ جا کے وہ چاڑکو اور اوکھا سوکا کڑ جو اللہ کرے رب تو انہوں تندرستی عطا فرمائے تے رب میں نوی تندرستی دے کچھ 2 جملے پڑھا تُسی جاگو پھر گال لگے تو رہی ہے نبی پاک دا 55 ماہ حلیمہ چوم رہی ہے سینے لا رہی ہے تے نالے لوریاں دے رہی ہے پتہ ماہ حلیمہ سادیہ کی کہہ رہی ہے رضی اللہ تعالیٰ عنہ
آکھے حلیم لوری میں سنینیا تو سو جا سونا جھولا میں جھولینیا. ذرا سجی باں کھڑی کر کے کہو سبحان. آکھے حلیم لوری میں سنینیا تو سو جا سونا جھولا میں جھولینیا تو سمجھا سونا جھولا میں جھولینی. جنہ جنہوں نیند آ رہی ہو سو جو میں لوری دے ماں. تو سو جا سونا جھولا میں جھولینیا. ماں حلیمہ کہہ رہی ہے میڈے ہاتھ دے سیتے سونا پا تو چولے. میڈے ہاتھ دے سیتے سونا پا تو چولے. انگلی پکڑ کے چل ہولے ہولے. انگلی پکڑ کے چل ہولے ہولے. تے جدو نبی پاک بچپن اندر ہولی ہولی تر دینے ماں حلیمہ کی کہہ رہی ہے چا پیر سوہونا چا پیر سوہونا تے میں چال وینیا. چا پیر سوہونا تے میں چال وینیا تو سو جا سونا جھولا میں جھولینیا. آکھے حلیم لوری میں سنینیا تو سو جا سونا جھولا میں جھولینیا. گل اگلی بڑی اخیر ہے. گھر وچ حلیم وڑ وچ حلیم پھر دی ہس دی سکیانو علی پھر دی دس دی سکیانو علی پھر دی دس دی. مینو اے حسیندہ اے مینو اے حسیندہ اے انو میں حسینیاں. مینو اے حسیندہ اے انو میں حسینیاں تو سو جا سونا جھولا میں جھولینیاں. مسجد نبوی مدینہ پاک رب تو انو ایسے سال مکہ مدینہ دکھائے. حضرات حضور دے کول ایک عیسائیاں دا شہزادہ عیسائی بادشاہ غسان علاقے دا اون دا بیٹا نوجوان عیسائیاں دا شہزادہ غسان علاقے وچوں نبی پاک کو لایا. ملاقات تو بعد جان لگے آندہ سونیاں 6 میل مدینے دے 6 میل دور میرا قافلہ پڑاؤ ڈال کے بیٹھائے. کوئی اپنا غلام کوئی صحابی کوئی خادم میرے نال بھیجو میں کچھ تحفے دینا چاہنا تحفے طوائف دینا چاہنا. آمینہ دلال جناب محمد صلی اللہ علیہ وسلم ایدر ویکھیا مسجد اندر ویکھیا آقا دے 2 خادم ہر ویلے نبی پاک دے کول رہندے. ایک انس بن مالک ایک نبی پاک دا غلام زید بن حارثہ رضی اللہ تعالیٰ عنہما. آج دونوں یار نظر نہیں آئے. میرے آقا بیندے نے کلا معاویہ امیر معاویہ رضی اللہ تعالیٰ عنہ مسجد نبی اندر بیٹھے نے. میرے آقا نے دوروں آواز ماری فرمایا معاویہ. معاویہ دوڑ کے نبی پاک کل چلے آئے. رضی اللہ تعالیٰ عنہ جی یا رسول اللہ. آقا فرماندے نے معاویہ یار شہزادے دینا تھوڑی جی کو کٹ کرو
اے شہزادے دے نال جانا اے کچھ تحفے طوائف دے گا جا تحفے طوائف لے کے آ جائیں خدا دی قسم نبی پاک نے آواز ماری معاویہ نے جتی پانا بھی گوارا نہیں ہوگی تھی آقا دا آرڈر سنے جتی پاندیاں کتے دیر نہ ہو جائے جلدی نال حاضر ہوئے شہزادہ کوڑے تے بہ گیا معاویہ نال تر پہ ایدر ویکھو معاویہ ایدر جتی اتار کے مسجد اندر بیٹھے ایدروں نبی پاک نے آواز ماری دوڑ کے ایدر تر پہ مڑ کے دوبارہ جتی پان واپسی نہیں ہو گئے حضرات دل اندر سوچتے ارادہ ہے آمینہ دے لال دا آرڈر سن کے کتے مڑ کے جتی پان جاواں حکم نو منن اندر کتے دیر نہ ہو جائے جتی نہیں پائی ننگے پیریں دوڑ پہ نال نال جا رہے نے آقا دی گل من لئی حضور دی گل تسلیم کر دیا حضرات پہلے سن دو پہلے تسا سن دے سو پہ جندہ کلمہ پڑی دے اندے آنکھیں لگی دے جندہ کلمہ پڑی دے اندی گل منی دیئے نال عیسائی شہزادے دے نال دوڑ پہ حضور دے آرڈر نو من دیاں دوڑ پہ عرب دی گرمی تو انو پتہ ہے محترم بھائی علی رضا نو پوچھے آجے آج بھی عرب دی گرمی انجی پتھریلا علاقہ تے عرب دی گرمی ہائے میرے اللہ جدوں گھوڑے دے نال نیچے دوڑ دیاں چنجاں والے پتھر تے سورج دی گرمی گرم پتھرانے معاویہ دے پیران دے اندر زخم کر دیتے پیران دے اندر ورم پہ گئے جدوں تکلیف ہوئی نا امیر معاویہ دے نے شہزادیا میں نو اپنے نال سواری تے بٹھا لے گھوڑے تے بٹھا لے میں حضور دا آرڈر سن دیاں اینجی دوڑ پیاواں جتی نہیں ہو پائی میں جتی نہیں ہو پائی یار میں نو اپنے نال بٹھا لے عیسائی شہزادان دا خبردار تو محمد پاک دا نوکر غلام کمیے تو حضور دا کمی نوکر غلام تیری کی مجال تو شہزادے دے نال بویں نہیں خبردار میں تینوں کیویں بٹھاواں تو نوکر میں شہزادہ امیر معاویہ نال دوڑ دے جا رہے نے حضرات چنجاں والے پتھر تے عرب دی گرمی تھوڑی دیر گزری معاویہ اندے نے شہزادے آ چلو نال نہیں بٹھانا چاہتا تے اپنی جتی میں نوں دے دے میں پیران اندر پالواں یار بڑی تکلیف ہو رہی ہے تے شہزادہ دا کمیاں نوکرہ غلام اوہ محمد پاک دیا کمیاں میں تینوں جتی بھی نہیں ہوں دیاں گا اپنی جتی کمی نوں کیویں دیواں اپنے نال کیویں بٹھاواں اے شہزادہ چڑکا مار دیں تانے تے مینے دیں دے معاویہ حوصلے دے نال دوڑ دے جا رہے 6 میل سفر تے کر لیا 6 میلان دا سفر عیسائی شہزادے نے لوگوں گل سنیا جے انہیں جا کے تحفے طوائف دیتے نے امام کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم واسط میرے حضور لی چند تحفے معاویہ نو پکڑائے رضی اللہ تعالیٰ نو حضرت معاویہ اے تحفے لے کے اے تو 6 میل دوبارہ تر کے مدینے آئے دوڑ دے گئے نے دوڑ دے آئے نے جدو واپسی مدینے آئے نا مسجد نبی اندر حضرات ننگے پیری حضور دے کولا کے اجازت لئی سلام عرض کیتی آقا نو آندے نے سونیو اے تواڈے لئی تحفے عیسائی شہزادے نے مینوں جڑے پکڑائے نے میرے آقا دیاں نظراں پئیاں حضور پیران دی طرف ویندے نے فرمایا معاویہ تیری جتی کتھے آ معاویہ آندا ہے سونیو تساں آواز ماری میں سمجھیا حضور دے آرڈر نو منن اندر کتے دیر نہ ہو جائے میں جتی نہیں پائی میں ننگے پیری گیا سا
میں ننگے پیری گیا سا سونے میں جتی نہیں پائی حضور ویندے نے پیران دے اندر چھالے پے پیران تے زخم ہوئے پیران تے ورم ہوئے نے حضرات گل سنیاں جے آقا فرماندے نے یار تو 6 میل ننگے پیری گئے ہیں معاویہ اندہ سونے ہو اے تے 6 میل سی تو آڈا آرڈر سن کے 1000 میل بھی جانا پہندہ معاویہ کدی بھی نہیں سی مڑد میں 1000 میل بھی چلا جانا سی تے نالے آقا فرماندے نے کیویں گئے ہیں تے کیویں آئے ہیں معاویہ اندہ سونے جے پوچھ لیا جے تے سن لو میں جدوں گرمی نے ستایا جدوں چنجاں والے پتھراں نے چھالے پا دیتے میں شہزادے نو کیا یار میں نو اپنے نال بٹھا لے میں جتی نہیں ہو پائی او میں نو کہن لگ پیا تو محمد دا نوکر تے کمی غلامے میں کمی نو اپنے نال کیویں بٹھاواں آندہ سونیا پھر میں کیا میں نو جتی دے دے انہیں تانے تے مینے دیتے جتی نہیں ہوں دیتی میں نو آندہ سی تو نوکریں تو کمی غلامیں تینو جتی بھی نہیں ہوں دینی تینو نال بھی نہیں ہوں بٹھانا تے میرے تیرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم معاویہ دیاں گلاں سنیاں میرے آقا فرماندے نے جدوں انہیں تینوں تانے دیتے تو اوتھو ہی مڑ کے واپسی آ جاندہ اگے کیوں گیا فرمایا سونیاں تو آڈا آڈر سی میں تو آڈی نافرمانی کیویں کر سکنا یہ تے 6 میل ہے 1000 میل بھی اگر پیدل نسل پہندہ تے میں حاضر ساں آقا فرماندے نے معاویہ جدوں تینوں نوکر تے کمی کہہ رہے سی تو کیوں نہیں دسیا میں سردار ابو سفیان دا بیٹا ہاں اوہ شہزادیا میرا اسی خاندانی چودریاں میرا باپ مکے دا چودری ہے اسی خاندانی چودریاں میں کمیاں دا منڈا نہیں آقا فرماندے نے معاویہ تو دسیا کیوں نہیں کہ تیری سکی بہن محمد پاک دی بیوی ہے ام المومنین مومنہ دی مائیں یار تو دسیا کیوں نہیں تو مڑیا کیوں نہیں حضور فرماندے نے لوگو میری امت دا سب نالو بہتا حلیم حلم والا حوصلے والا اگر کوئی بندہ ویکھنا چاندے ہو تے امیر معاویہ نو ویکھ لو صدیق اکبر ابو بکر نے رضی اللہ تعالیٰ نو فاروق رب نے عمر نو بنا دیتا ہے ذنورین عثمان نے حیدر قرار شیر خدا علی پاک نے سید و شہداء امیر حمزہ نے امت دا امین ابو بیدہ بن جرائے حضرات امیر معاویہ امت دے سب نالو بڑے حلیم نے حوصلہ کرن والے گل اتنی ہوندی ہو سکتا ہے میں واقعہ نہ سناندہ ہن ایندے اگیوں گل سنیا جے جدو امیر معاویہ ننگے پیری نال دوڑ کے گئے عمر 24 سال دی بولو کنی ہے 24 سال عمر حضرات میری طرف ویکھیا جے 24 سال دی عمر آقا دنیا تو تشریف لے گئے ابو بکر عمر دن گزر دے گئے 36 سال گزر جاندے میں بولو کنے سال 36 سال دا عرصہ گزر جاندہ ہے امیر معاویہ امیر المومنین بن گئے حکمران بن گئے رضی اللہ تعالیٰ نو او نوجوانوں ویرو جام کے چیمان دے او باسیو نوجوانوں گل سنو پوری دنیا دے 2 حصے کرو ادھی دنیا دا فاتح امیر معاویہ ہے رضی اللہ تعالیٰ نو ادھی دنیا تے حکومت کی 64 لاکھ مربع میل دا حکمران امیر معاویہ رضی اللہ تعالیٰ نو حضرت عمر ابن خطاب نے رضی اللہ تعالیٰ نو دین اسلام نو عرب چو کڑ کے عجم تک پہنچایا ہے معاویہ نے عجم چو کڑ کے یورپ تک پہنچایا ہے رضی اللہ تعالیٰ نو امیر معاویہ حکمران بن گئے
36 سالاں دے بعد حضرات میری طرف ویکھیا جے غسان دا علاقہ فتح ہویا، غسان فتح ہویا ہے۔ اے 6000 قیدی انہاں نوں بیڑیاں لگیاں، سنگل لگے نے، ہاتھ کڑیاں لگیاں نے۔ 6000 قیدی صحابہ نے، نبی پاک دیاں یاراں نے، مسلماناں نے اگے لائے، امیر معاویہ دے دربار اندر لے آئے نے رضی اللہ تعالیٰ نو۔ ان 6000 دے اندر او غسان علاقے دا شہزادہ جڑا معاویہ نو کمی تے نوکر کہندا سی، اج 36 سالاں دے بعد بیڑیاں لگیاں نے، ہتھ کڑیاں لگیاں نے، قیدی بن کے معاویہ دے دربار اندر آ گئے۔ 36 سالاں دے بعد اے جدوں شہزادہ قیدیاں دے نال آیا نا، سیدنا امیر معاویہ نے پہلی نظر پہچان لیا، انہیں نہیں پہچانیا، شہزادے نے نہیں پہچانیا، امیر معاویہ نے فوراً پہچان لیا، فرمایا سارے آندیاں باواں کھول دیو، انہاں کھول دیو، مہمان نوازیاں کرو۔ مہمان نوازیاں کیتیاں گئیاں، ہتھ کڑیاں کھول دیتیاں گئیاں۔ ایک قیدی ایک مہینہ امیر معاویہ کول رہے، ایک مہینے بعد بلایا، فرمایا انہاں نوں آزاد کر دیو۔ اس شہزادے نوں بلا کے 10 گھوڑے 10 اونٹ تحفے اندر امیر معاویہ نے دیتے نے، 10,000 درم و دینار، فرمایا جا بھی تو آزاد ہیں، تیری وجہ نال سارے آزاد نے۔ اے اگے تردہ ہے، اینج نالے تردہ ہے، نالے مڑ مڑ ویند ہے، نالے تردہ ہے، نالے مڑ مڑ ویند ہے۔ آندہ لوگو اے ہستی کونے کی نامے تعارف کرا دیو۔ مہمان نوازیاں بڑیاں کیتیاں، خدمتاں بڑیاں کیتیاں، دسن والیاں دسیا اے معاویہ بن ابو سفیان رضی اللہ تعالیٰ نو۔ اے ابو معاویہ دی سکی بہن نبی پاک دی بیوی ام حبیبہ رضی اللہ تعالیٰ عنہا، اے ام حبیبہ دا پرائے ابو سفیان دا بیٹا معاویہ رضی اللہ تعالیٰ نو۔ عیسائی شہزادہ حضراتو پرانیاں گلاں اپنے دل دماغ دے اندر دوڑانیاں شروع کر دیندہ ہے، او پرانیاں یاداں آندہ لگدہ ہے نا میری ملاقات ہوئی، سوچی جاندہ ہے۔ معاویہ دے کولا کے آندہ ہے معاویہ کیا تو اوہی معاویہ ہیں جڑا میرے نال گھوڑے دے نیچے نیچے 6 میل دوڑ دا گیا؟ معاویہ آندے نے اوہ شہزادے تو ہون پہچان دا پہ آئیں، میں تینوں پہلے دن پہچان کے مہینہ میں میزبانیاں کیتیاں نے۔ اوہ شہزادے میں اوہی محمد دا نوکر غلام کمیاں جنوں تو کمی کے کردا نوکر کہندا، تو میں نو تانے دیتے کمی نوکر غلام، میں اوہی کمی اوہی نوکراں۔ اے ساریاں عظمتاں مقام محمد پاک دے قدمان دے اندر بین دی وجہ نال ملے آئے۔ اے عظمتان پیغمبر دے قدمان دے اندر بین دی وجہ نال ملیاں نے۔ عیسائی شہزادہ روئی جاندہ ہے، روئی جاندہ ہے۔ معاویہ فرماندے نے شہزادیا تیرے مذہب نے تینوں جو سکھلایا او سلوک تو میرے نال کیتا، جو میں نو آمینہ دے لال نے سکھلایا ہے او سلوک میں تیرے نال کیتا ہے۔ شہزادہ اندہ معاویہ یار دیر نہ کرو، کلمہ پڑھا لو، اشہد اللہ الہ الا اللہ واشہد ان محمد رسول اللہ۔ معاویہ کونے لوگوں گل سنو، رجب دی 22 تاریخ ہے، 22 رجب دیئے آخری ویلہ لیٹے ہوئے نے، اپنے رشتہ دارانوں بلایا، اہل و عیال کول بیٹھے نے۔ معاویہ روئی جاندہ ہے، صحابی رسول روئی جاندہ ہے، آندہ گھر والے ہو لگدہ ہے زندگی بھی وفائیاں کردی نظر آ رہی، ہون میرے آخری سانے اور میرے گھر والے ہو ایک کرتا کمیز مگوایا، آندنے کرتا آمینہ دے لال والا کرتا صلی اللہ
علیہ وسلم معاویہ رو کے آندے نے اہلو عیالو میرے گھر والے ہو ایک دن میں نبی پاک نو وضو کروایا حضور نے ویکھیا کہ میرا کرتا پھٹیا ہویا آمینہ دے لال نے اپنا کرتا اے کرتا میں نو تحفے اندر دیتا میں ایک وری پا کے سام کے رکھ لیا حضرت امیر معاویہ فرماندے نے اے جڑی چادرے اے نبی پاک دے صحابی کعب بن زہیر رضی اللہ تعالی عنہ دے کول سی معاویہ فرماندے نے کعب اے چادر یار مینوں دے دے نبی پاک والی چادر آقا اتے لیا کر دے او کعب نو تحفہ ملیا کعب کو معاویہ اندنے یار مینوں دے دے کعب آندہ تے میری اے مینوں ملی سی معاویہ اندے نے کعب میری ساری حکومت ایک پاسے کلی چادر ایک پاسے پھر بھی چادر قیمتی کعب رون لگ پہ اندے نے معاویہ آج اے گلے اے چادر میرے طرفوں تحفہ للو آج سیدنا معاویہ روئی جاندے نے آندے نے چادر بھی نبی پاک والی اے کرتا بھی نبی پاک والا اور میرے گھر والے ہو جدو میں فوت ہو جاواں اے کرتا تے اے نبی پاک دی چادر میں نو کفن دے طور تے پہنا دے آج اے کرتا کفن تے چادر کفن دے طور تے پہنا دیا جے ایک بوتل مگوائی ادھر ویکھو ایک شیشے دی بوتل مگوائی انہوں آندے نے کھولو انہوں کھولے آگیا چند بال تے ناخن نظر آئے حضرت معاویہ فرماندے نے میں نبی پاک دے ایک دن حضور نے ناخن کٹے اے نبی پاک دے ناخن نے میں ناخن چک کے بوتل اندر سام کے رکھ لے اے نبی پاک دے ناخن میں بڑے عرصے تو سام کے رکھے نے اے جڑے بال نے اے نبی پاک دیاں زلفان دے بال نے آقا نے عمرہ کیتا ہے آقا نے حج کیتا بال منڈوائے نے نبی پاک دیاں یارہ نے دیگر یارہ نے کچھ بال سامبے ترمزی دی اندر روایت ام سلمہ رضی اللہ تعالی عنہ بیان کر دیاں نے نبی پاک دی بیوی ہے فرمان دیاں نے میں بھی چند بال نبی پاک دے زلفان دے چند بال ساملے تے جدوں کوئی بیمار لچار تے دکھی بندہ میرے کو لاؤندہ میں نبی پاک دیاں زلفان دے بال پیالے دے اندر پانی اندر پگو کے سامب لیندی پانی والا پیالہ دکھی بیمار نو دے دیندی او بیمار پانی پیندہ خدا دی قسم رب شفاوان دے دیندہ اے او زلفان دے بال نے معاویہ فرمان دے نے میں بھی چند بال سامب لے سن اے نبی پاک دیاں زلفان دے بال حضرات میری طرف ویکھیا جے معاویہ فرمائی جاندے زلفان دے بال نبی پاک دے اے ناخن بھی نبی پاک دے جدو میں نو غسل دے کے کفن دے لو کفن چہرے تو تھوڑا کو ہٹا کے اے جڑے ناخن تے بال نے میرے چہرے تے میریاں اکھاں تے رکھ دے آج فرمان دینے اے جڑی چار پائیے میرا جنازہ اس چار پائی تے لے کے جایا جے اے او چار پائیے ان دیتے جنازہ آمینہ دے لال دا گیا سی ابو بکر و عمر دا گیا سی رضی اللہ تعالیٰ نما اس چار پائی دیاں داستانہ بھی بڑیاں عجیب نے اور لوگ کو گل سنو اے میرا تیرا ملک پاکستان بلوچستان صوبہ بلوچستان تاریخ دے اندر پڑھو اندہ پرانا نام کلات دو نکتیاں والا کاف کلات بلوچستان نو پہلے کلات کے آجاندہ سی تے جڑا کلات دا بادشاہ کلات دا راجائے والی کلات انہوں پتہ لگا حضور مدینے آئے نے نبوت دا اعلان کیتا آخری سچے نبی آئے نے بلوچستان دے راجہ کلات دے بادشاہ نے اور میاں 10 شاہ سوار گھوڑیاں تے تیار کیتے 10 شاہ سوار انہوں کیا حضور دے کول جاؤ جا کے میرا سلام کیا جے تے تسا نبی پاک دا کلمہ پڑھ کے مسلمان ہو جایا
نالے کلمہ پڑھ کے آؤ خبرہ لے کے آؤ میرا سلام دے کے آیا جے جڑا بلوچستان پرانا نام کلات کلات دے بادشاہ نے دو تحفے بھی نبی پاک واسطے بھیجے نے ایک ساگوان دی لکڑی حضرات چیل بیار دی طرح بڑی قیمتی لکڑ اندہ نام ساگوان ہے ساگوان دی لکڑی تحفے اندر بھیجی ایک پانی والا کورا گھڑا مگوایا پانی پا کے ادرک دا پھالے دے اندر پا دیتا تاکہ خراب نہ ہوئے ادرک نو پانی اندر پا کے گھڑا بند کر کے اے دو چیزاں مدینے روانہ کر دیتیاں نے اے 10 شاہ سوار گھوڑیاں تے تردیاں منزل با منزل مدینے پہنچے نے ہن گل مک چلیے اے مدینے پہنچے حضور کو اجازت لے کے خدمت اندر حاضر ہوئے آقا مسجد نبی اندر بیٹھے نے آندے نے سونے ہو اسی کلات وچوں آئے ہیں نالے کلمہ پڑھے ہیں نالے والی کلات دا سلام دیتا ہے آندے نے سونے ہو ساڑھے بادشاہ راجہ صاحب نے اے دو تحفے اندر چیزاں بھیجیاں گھڑا اگے رکھے ہیں تے ادرک دا پھل نبی پاک نے کڑے وچوں پانی وچوں ادرک دا پھل کٹیا تھوڑا تھوڑا جتنے صحابہ بیٹھے نے سارے انو تقسیم کیتا خود بھی کھادا صحابہ نو کھلایا آقا فرماندے نے پروانے ہو اے برے صغیر دا او پھلے جے دے اندر اللہ پاک نے کئی بیماریاں دا علاج رکھے آئے اے جلدی نال سواریاں تو ساگوان دی لکڑی اتار کے دین دینے سونیا اے لکڑی بھی تحفائے میرے آقا لکڑ ویندے بڑی پیاری مضبوط خوبصورت لکڑی فرمایا ابو ایوب انصاری کتھے وے رضی اللہ تعالیٰ نو ابو ایوب انصاری آئے نے میرے آقا فرمان دینے ابو ایوب تینوں پتہ ہے ساتھیوں تو انوں پتہ ہے میرے کول چار پائی کوئی نہیں میرا بستر نیچے بچھدا ہے میری چٹائی نیچے بچھائی جاندی کھجوراں دی چٹائی ہے نیچے زمین تے فرش تے بچھائی جاندی آقا فرمان دینے ابو ایوب اے لکڑی لے جا اپنے پیر لئی کوئی چار پائی بنوا لیا جیڑی بلوچستان تو لکڑی گئی ساگوان دی لکڑی کلات وچوں گئی ہے ان دے چاہے حضرات ایسے لکڑی دے پاوے بنوائے گئے چولہ چوکھاٹاں بنائیاں گئیاں کھجور دے پتیاں نال اڑی گئی ابو ایوب انصاری نے چار پائی بنوائی یہ چار پائی حجرہ عائشہ دے اندر رکھی جاندی ہے اتے میرے آقا دا بستر لگایا گیا سب تو پہلی چار پائی جیڑی مرشد پاکلی بنوائی گئی ہے لکڑی کلات وچوں گئی ہے اے پہلی چار پائی حضرات گل سنیا جے حضور دنیا تو چلے گئے آقا دنیا تو رحلت فرما جاندے نے جنازہ ایسے چار پائی تے میت ایسے چار پائی تے آقا تو بعد ابو بکر دا دور آیا ابو بکر فوت ہوئے نے رضی اللہ تعالیٰ نو جنازہ ایسے چار پائی تے گیا ہے جڑی ساگوان دی لکڑی دی بنی ہے ابو بکر تو بعد عمر دا دور آیا عمر شہید ہوئے نے جنازہ ایسے چار پائی تے گیا ہے حضرات میت سے چار پائی تے حضرت عثمان دا دور آیا عثمان دے دور اندر نبی پاک دا سامان نیلامی واسطے اعلان کر دیتا گیا اور جام کے چیمہ دیو باسیو نبیان دی وراثت تقسیم نہیں کی تھی جاندی نبیان دی وراثت مال اے بے بیٹیاں تے بچیاں تے پتران بیوی بچیاں اولاد اندر نہیں تقسیم ہوندہ حضرات گل سنیاں جے جڑی نبیان دی وراثت ہوندی ہے اے بیت المال دا حصہ ہوندہ ہے ساری امت دا حصہ ہوندہ ہے عثمان دا دور ہے رضی اللہ تعالیٰ نو نبی پاک دے سارے سامان نو نیلام کیتا گیا امیر معاویہ دمشق وچوں آئے نے 400 درموں دینار دی اے چار پائی خرید لئی اس چار پائی نو 400
درم و دینار دا خریدیا ہے مدینے دمشق لے جاندے نے آج آخری ویلا ہے روئی جاندے نے آندے نے گھر والے ہو میں نو کفن دے آجے نبی پاک دا کرتا تے نبی پاک دی چادر میرے چہرے تے نبی پاک دیاں زلفان دے بال ناخن رکھ دے آجے تے جدوں میرا جنازہ جائے اے جڑی چار پائی ہے اسے چار پائی تے میرا جنازہ لے جایا جے میرا جنازہ بھی اس چار پائی تے جائے حضرات او صحابی ہے جڑا پوری زندگی نبی پاک نال بے بہا محبت کرتا رہا تابعداری اندر زندگی گزاری خدا دی قسم انہوں آج گالاں کڈیاں جاندیاں انہوں آج تانے مینے دیتے جاندے معاویہ دی وفات اندر لو خوشی اندر مٹھیاں شیواں ونڈ دینے حضرات رب سچا اوندہ رسول سچا رسول دے سارے صحابہ سچے صحابہ اکرام جتھے لیٹے نے اللہ کروڑا رحمتہ نازل فرما اے میرے اللہ صحابہ اکرام دی سچی محبت عقیدت نصیب فرما پھر کہہ دیو اللہ کرے رب العالمین صحابہ اکرام دے نقش قدم تے چل کے عمل دی توفیق نصیب دو جملے سن لو پھر دعا کریے میں تے اجے گفتگو جاری ہے تُساں تھک گئے میں اسے لئی ان رعایت کر رہے ہیں اے نیاں گوڑیاں چھاواں جگ تے لب دیاں نہیں ٹر جاواں نے ایک وار تے ماواں لب دیاں نہیں جدو میرا حادثہ ہویا نا تقریر رات نو 2 بجے محترم بھائی محمد علی صاحب انہوں نے چھوٹے بھائی نے محمدی سیڈی سینٹر سیال کوٹ تو پسرور پروگرام آخری تقریر 2:30 بجے 2 بجے ختم ہوئی انہا ریکارڈنگ کی تھی تے آج 26-27 دنہ بعد پہلے دن پھر میں سیال کوٹ دوبارہ حاضر ہویا ڈس کے سیال کوٹ وہ آخری تقریر بھی میری ضلع سیال کوٹ دی تھی آج پہلی تقریر بھی سیال کوٹ تے او جڑی آخری گفتگو جن دے بعد روڈ ایکسیڈنٹ ہویا وہ بھی تو انہوں انہوں کل مل جائے گی تھی آج دی بھی انشاءاللہ مل جائے ادھر توجہ فرماؤ جملے مکمل کریے پھر دعا کریے اے نیاں گوڑیاں چھاواں جگ تے لب دیاں نہیں ٹر جاون ایک وار تے ماواں لب دیاں نہیں کم ایک دوستا آکھاں تین کر جاویں کم ایک دوستا آکھاں تین کر جاویں ماں دے مرن تو پہلا مر جاویں نہیں تا جگ تے پھر مرنو تھاواں لب دیاں نہیں ٹر جاون ایک وار تے ماواں لب دیاں نہیں مندہ منہ وچوں بول جو نکلے ٹوک دیاں مندہ منہ وچوں بول جو نکلے ٹوک دیاں چنگی مندی تھا تو ماواں روک دیاں مفت چڑیاں نیک سلاواں لب دیاں نہیں ٹر جاون ایک وار تے ماواں لب دیاں نہیں اے نیاں گوڑیاں چھاواں جگ تے لب دیاں نہیں ٹر جاون ایک وار تے ماواں لب دیاں نہیں ماں دا لوگو
انت وچھوڑا سینائے پھر آپے ڈگنا آپے اٹھنا پینا ہے میرا پت بسم اللہ اٹھ پت بسم اللہ دیاں پھر دعاواں لب دیاں نہیں ماندہ لوگو انت وچھوڑا سینائے پھر آپے ڈگنا آپے اٹھنا پینا ہے میرا پت بسم اللہ اٹھ پت بسم اللہ دیاں پھر دعاواں لب دیاں نہیں تر جاون ایک وار تماواں لب دیاں نہیں پڑھو خواہ میرے نا رب رحمہما سارے بھائی پڑھو رب رحمہما کما رب یعنی صغیرہ زندگی رہی انشاءاللہ پھر ملاقات ہوئے ماں ایک باغ بہشت دبوٹا تے ٹھنڈی جس دی چھان در در دھکے پین انانو تے مر گئی جنان دی ماں مری تے رشتے مک گئے کھیڑ سی ماں دیاں ساواں نال ماں نہیں میں ہن پیکے آنا پیکے ہوندے ماواں نال ماں مری تے رشتے مک گئے کھیڑ سی ماں دیاں ساواں نال ماں نہیں میں ہن پیکے آنا پیکے ہوندے ماواں نال اتنی جلدی وچ قبراں دے لالیا کیویں تو ڈیرائے حال پوچھنا تیرے باجو کسے بھی نہیں اج میرا ہے دکھ کسے نہیں بنڈنا میرا دکھ کسے نہیں بنڈنا میرا کسے نو کیوں رواواں نال ماں نہیں میں ہن پیکے آنا پیکے ہوندے ماواں نال لکھاں بھائی بر جائیاں اور لکھاں بھائی بر جائیاں ہون پر ماں والا پیار ملدا نہیں کسے بھی سینے لا کے پوچھنا دکھ میرے دل دا نہیں اندر ہی اندر دکھ پی جاساں اپنیاں چند ساواں نال ماں نہیں میں ہن پیکے آنا پیکے ہوندے ماواں نال ماں مری تے رشتے ہی مک گئے کھیڑ سی ماں دیاں ساواں نال ماں نہیں میں ہن پیکے آنا پیکے ہوندے ماواں زندگی رہی باقی باتاں پھر بسم اللہ الرحمن الرحیم الحمدللہ رب العالمین اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انکا حمید مجید اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انکا حمید مجید
میرے اللہ بیماراں نو شفا عطا فرما، مقروض بندیاں دے قرضے دور فرما، فوت شدگان دیاں قبراں نو جنت دے باغ اور بغیچے بنا۔ اے میرے اللہ ساڑے محترم بھائی مولانا علی اصغر انہاں دی والدہ ماجدہ نو کروڑ کروڑ جنت الفردوس اندر اعلیٰ جگہ عطا فرما۔ اماں جی جتھے لیٹیاں نے کروڑا رحمتہ نازل فرما۔ یا اللہ جنہ دے ماں باپ زندہ نے خدمت دی توفیق دے دے، جنہ دے ماں باپ فوت ہو گئے انہوں نے جنت الفردوس اندر اعلیٰ جگہ مقام نصیب فرما۔ ربی رحمہما کما ربیان صغیرہ۔ اے میرے اللہ ساڑی ملک پاکستان نو امن و سکون دا گہوارہ بنا، ساڑے وطنی عزیز ملک پاکستان نو امن و سکون دا گہوارہ بنا، ساڑی پاک فوج پاک آرمی دی حفاظت فرما۔ یا اللہ ساڑی پاک فوج پاک آرمی دی حفاظت فرما، آرمی دے نوجوان سکورٹی ادارے سرکاری ادارے محافظ ادارے تمام اداریاں دی حفاظت فرما۔ ربنا تقبل منا انک انت السمیع العلیم وتب علینا انک انت التواب الرحیم وصلی اللہ تعالی علی خیر خلق محمد واہل بیتہ اجمعین برحمتک یا ارحم الراحمین۔